عمر اتنے مضبوط ایمان والے، اتنے دلیر انسان، اتنے پکے ایمان والے کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس راستے تو عمر گزر جائے اور راستہ شیطان بھی چھوڑ دے گا، شیطان اس راستے تے نہیں جا سکے گا جس راستے تے عمر چل رہا ہوئے۔ سیدنا سعد بن ابو وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا والذی نفسی بیدہ، اس ذات دی قسم ہے جس دے ہاتھ دے اندر میری جان گئی، جس راستے تو عمر گزر جائے شیطان دی جرت ہی نہیں گئے کہ اس راستے دے سامنا کر جائے۔ شیطان جو لوگاں دا دشمن ہے، جو لوگاں نو گمراہ کرنے والا ہے، لیکن اس دے اندر بھی جرت نہیں گئے کہ عمر دا سامنا کرنا تو دور دی بات گئی، شیطان عمر دے راستے تے بھی نہیں چل سکتا۔